بلمبیا محبوب خدا سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ پاک دا ساڈے تے بہت بے شمار احسان نے کہ اس مالک و خالق نے اپنی رحمت دے نال، اپنی ربوبیت دے نال، اپنی وحدانیت دے نال اللہ نے سانو انسان بنایا ہے۔ انسان ہی نہیں مسلماناں دے گھراں چ پیدا فرمایا ہے۔ اتھوں تکر بس نہیں بلکہ سانو توحید ورگی نعمت تو بھی نوازیا ہے۔ اج دے میں اس جمعہ دے اندر ساری کائنات دے سردار دا نام مبارک دا تذکرہ کرنا ہے کہ جس طرح میرے پیغمبر دی ذات اعلیٰ، بات اعلیٰ، صفات اعلیٰ، کلام اعلیٰ، جس طرح میرے پیغمبر دے یار اعلیٰ، شہر اعلیٰ، ازواج اعلیٰ، بنات اعلیٰ، اصحاب اعلیٰ، اسی طرح میرے پیغمبر دا نام ہی ساری کائنات وچوں سب نالوں اعلی ہے۔ رب العالمین نے کئی جگہ تے یا ایھا الرسول یا ایھا النبی قرآن پاک دے اندر 4 مقامات اللہ نے لفظ محمد استعمال فرمایا۔ رب العالمین دے پیغمبر نے تے ساری کائنات دے سردار نے تو رب العالمین فرماندے نے، اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ اے زمین دے سینے دے آسمان دی نیلی چھتلے زندگی بسر کرنے والو میرا مصطفیٰ پیغمبر، میریاں شاناں والا پیغمبر، عظمتاں والا پیغمبر، او دی شان وے کہ تواڈے وچوں کسے دے او باپ نہیں جے بلکہ والا کی رسول اللہ ہے وخاتم النبیین، اور رسول بھی نے تے خاتم النبیین بھی نے، او بھی اللہ اونا دے یار بھی اللہ۔ کیسے پیغمبر دے یار نے فرماندے نے گل بھی تے بڑی سوچن والی ہے۔ میرے پیغمبر دے یار نے تے کی آندے نے 100 سواری اسی ہاں راضی دے کریے شکر ربانا تے ساڑی ونڈ محمد آئے مڑ خاص بھی بربانا، لوگ گرانو لے کر جاسن بکریاں مجیت گائی، اسی گرانو لے کر جائے حوضے کو سردا بانی، تے دنیا دی دولت مک دی تے آخر نو مک جاوے، تے دولت پاک محمد والی جنت نال لے جاوے۔ آپ بھی اللہ، یار بھی اللہ، کرانہ بھی اللہ، قبیلہ بھی اللہ۔ جدوں میرے پیغمبر حالے دنیا تے نہیں آئے نے رب نے آکھیا بی بی میں تینوں پتر دواں گا، کائنات دا سردار دواں گا، او دا نام پا کے جدا ہوئے گا۔ اج تک کسی نو نام ہی نہیں جے
ملیا واہ سونیا میں تیری عظمت تو صدقے جاواں اللہ ذوالجلال نے نام بھی او دیتا ہے جڑا پوری کائنات وچوں سب نالوں آلہ میرے پیغمبر دا نام مبارک محمد نے دا مطلب تعریف کیتا ہویا اے دا مطلب صفتاں کیتا ہویا واہ سونیا جڑا تیرے لاڑ لگے او جن دیے جڑا تیرے لاڑ لگے او زے کوثر دا مہمان ہے جڑا تیرے لاڑ لگے او رب دے قریب ہے تے آندے نے نہ لگانے جنت کوثر نیران لگانے جنت کوثر نیران دے دوریاں ون والے حکم نبی دا موڑن والے تے رب نے دور نکالے لیندے چڑھ دے عربوں عجموں تے شام عراقوں تے کہ آئی چانن اگیئے رے بد نصیبن بھی دے جاج رگن وچ ہنیرے ابو جال تورات دا حافظ بد نصیب رہا ابو طالب ساری زندگی میرے پیغمبر دیاں خدمتاں کیتیاں بد نصیب رہا پر سونیا میں تیری عظمتوں صدقے جاواں جنہ میرے پیغمبر نہ پکیاں لائیاں آقا حج شکم مادر دے اندر نے تے مانو خواب آئیے کہ بی بی آمنہ تو اپنے پتر دا نام محمد رکھنا ہے مانو خواب آئیے تے دادے نو خواب آئیے تو اپنے پوترے دا نام احمد رکھنا ہے دے بی بی آمنہ بڑیاں خوش ہوندیاں کہ خواب اندر رب دا فرشتہ بشارتاں دیندہ ہے جدو نام رکھیا محمد صلی اللہ علیہ وسلم کافرانو پتا چلیا بڑے پریشان ہوئے بڑے حیران ہوئے کہندے نے لگتا ہے تے تورات والا نبی ہے یہ تے زبور والا نبی ہے یہ تے صحیح والا پیغمبر ہے انج لگتا ہے کائنات دا پیغمبر آ چکے ہیں یہ دعوت تے آئے نے تے کہندے نے عبد المطلب اے ڈانا اچھا نہیں سی رکھنا تے عبد المطلب آندے نے بد نصیبو پہلا چہرہ تے تاک لو نا دی گل بعد وچ کر لوانگے جو میرے پیغمبر نو ساری کائنات دے لاڑے نو ساری کائنات دے سردار نو ساری کائنات دے سربراہ نو حوض کوثر دے بانی نو قیامت والے دن امتاں بخشان والے سردار نو عبد المطلب نے اپنے ہتھاں تے اٹھایا تے جدوں میرے پیغمبر آئے نے آپ دے چہرہ مبارک تو کپڑا چکے آئے جا حسن محمد دے کیتے نظارے جا حسن محمد دے کیتے نظارے کوئی گل نہ کیتی تے چپ ہو گئے سارے کہندے نے عبد المطلب اللہ دی قسم ہوئے انج دے چہرے تے نا انج دئی سجدائے جا حسن محمد دے کیتے نظارے کوئی گل نہ کیتی دے چپ ہو گئے سارے کہندے نے عبد المطلب اساں بے شک انہاں دی مخالفت کیتی ہے پر سونیا انج لگدا اے او نامی تے او آخر الزمان پیغمبر نے آندے نے انج دے چہرہ
مبارک تے نا انج دائی ساجدہ ہے۔ اور پھر لوگوں میں کہا کرنا وا حسنین دے نانے نال اور جنہ پکیاں لائیاں نے، جنہ پکیاں لائیاں نے تے بولو پاویں دوجے چپ رہو۔ حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے، اور سو رب دی جگ اندر، سو رب دی جگ اندر انہاں عظمت پائیاں نے۔ آقا دیاں زلفاں دی کی صفت بیان کرا، اور جدی عمر دیاں اللہ نے خود قسماں چائیاں نے۔ اور خدا دی قسم ساڑی دے سکا پرا نہیں قسم دینا، رشتہ دار نہیں قسم دینا، سونے تیری عظمت تو صدقے جمع جی دی قسم کائنات دا رب پیا دینا۔ جدی عمر دیاں اللہ نے خود قسماں چائیاں نے، تے ساڈا کیدا سن لو صدیق بھی جنتی ہے، فاروق بھی جنتی ہے۔ اسی نہیں آندہ جنتی دیا جہنمی ہے، اسی کون کسی نو ادھر ادھر کرن والے، یہ تے او لوگ نے جنہاں نو رب نے جنتی آکھیا، پیغمبر نے جنتی آکھیا، کائنات دے مالک نے جنتی آکھیا۔ صدیق بھی جنتی ہے، فاروق بھی جنتی ہے، بلال بھی جنتی ہے، معاذ بھی جنتی ہے، اسامہ بھی جنتی ہے، زبیر بھی جنتی ہے۔ تے اگلی گل سن لو، ماں فاطمہ جنتی ہے، ماں اسماء بھی جنتی ہے، عثمان بھی جنتی ہے، حیدر بھی جنتی ہے۔ اور خوش خبریاں اللہ نے، خوش خبریاں اللہ نے خود آپ سنائیاں نے۔ حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے، سو رب دی جگ اندر انہاں عظمتاں پائیاں نے۔ میرے اور تساں دے پاک پیغمبر جناب محمد، نبی پاک نے فرمایا ان الاسماء، میرے بڑے ہی نام ہیں۔ پہلا نام ہے محمد، کنے رکھے ہیں؟ وہ بولو کنے رکھے ہیں؟ احمد کنے رکھے ہیں؟ نام ہی رب نے رکھیا، تربیت بھی رب نے کیتیاں، تے حفاظت بھی میرے رب نے کیتیاں۔ اوے میرا نام لئیے نیکیاں نہیں ملنیاں، اکرام دا نام لئیے نیکیاں نہیں ملنیاں، پائی کاشف دا نام لئیے نیکیاں نہیں ملنیاں، عبد رب دا نام لئیے نیکیاں نہیں ملنیاں۔ اوے اللہ دی قسمی میرے پیغمبر دا نام مبارک لئیے، وہ دل نو سکون ملدا، ذہن نو سرور ملدا، تے نام مال دے اندر اللہ 50 نیکیاں لکھ دیندا ہے، نیکیاں 50 لکھ دیندا۔ میرے پیغمبر دا نام ہی اللہ، میرے پیغمبر دی ذات ہی اللہ، جد ایک دن کافران دی بیٹھک بن گئی ہے، بچے تاں بہ گئی آؤ، کہندے نے یار عبد المطلب دے پوترے دا نام محمد صلی اللہ علیہ وسلم، کہندے نے نام لئیے تے تعریف ہو جان دیئے، نام لئیے تے پھر بھی ترون اجر بھی مل جاندہ، کہندے نے انج کرو نائی بدل دیو، اور جنوں رب رکھے انہوں کوئی نقصان پہنچا سکدا، آندے نے نائی بدل دئیے، نعوذ باللہ اینا انام رکھ دیتا مزمم، ایدہ ترجمہ تذلیل کیتا ہویا، صحابہ بڑے پریشان، آندے نے سونے آؤں انہ دے توڑاؤں نام مبارکی بدل دیتا ہے۔ آپ فرمان دے نے صحابیو پریشان نہ ہو، اللہ نے انہ دیاں توپاں دے روخ بدل دیتے نے، اللہ
اللہ نے انہاں دی تے ماتی مار دیتی ہے نو میں او تے مزمم نو گالاں کڑ دینے منو کائنات دے رب نے محمد بنایا ہے آقا منڈی اندر چلے گئے نے اونٹ جا کے خرید دیا وہ ایڈا حسن دا نظارہ میرے مصطفیٰ دا وہ ایک پیسے پوچھنے انہاں نو یادی نہیں رہا میرے آقا اونٹ پکڑے آتے ٹور بینے اے سارے قافلے والے میرے پیغمبر دے حسن دا نظارہ کرن ڈینے دے جدوں میرے آقا پہاڑ دے اولے ہوئے ناندے نے پیسے پھاڑ لینی ایک آندہ توں پھڑے نے ایک آندہ پھڑنے کی نے اسی تے پھڑن جوگے رہی نہیں سا اے لڑن لگ بے کہندے نے اونٹ بھی گیا پیسے بھی گیا نے اونٹ کھڑن والا کون ہے اے تاجر نہیں اونٹ کھڑن کلا کون ہے اے ضلع دا چیئرمین نہیں اے ایم پی اے تے ایم این اے نہیں اے اونٹ کھڑن والا وزیر اعلیٰ نہیں جے وزیر اعظم نہیں جے اے اونٹ کھڑن والا وما ارسلنا کا نیلا رحمت للعالمین اے اونٹ کن والا کون ہے آمد ناوان دی گالے بے راضی ہم دے سن گے وہ پانی پیو پن گے نالے مرشد پڑیو چون گے اساں چون گے جے مرشد پڑیا اساں چونگے جے مرشد بڑیا جیدہ جاگ میں جو اچھا ستارائے ایک جاگ میں جو مرشد کامل سونا نبی محمد بیارائے دے اگلی گال سنو لوگ کی پھاڑ دینے مرشد چھوٹے ساڑھا چھوٹے آتے تبار نہیں ساڑھا مرشد مکہ والا ڈاڈا مرشد مدینے والا ساڈا مرشد کوثر والا ساڈا مرشد سفارش کرن والا ساڈا مرشد جنت کھڑن والا او دے جیا کوئی اور نہیں انہاں کیا بھئی اونٹ بھی ٹر گیا نا پیسے بھی نہیں لے چنگا بھائی کاشف سودا کیتا جے نال ایک بی بی کھڑی سی انہاں دے نال ہی آئی ہے جدو قافلہ ٹردا نے ایک دو بی بی نال ہوندی ہے زخمیاں نوں پانی پیان واسطے یا مسافراں دا کھانا بناون واسطے اے لڑن ڈے نے تے بی بی آندی ہے لڑ دے کیوں آندے نے بی بی بندہ آیا پیسے بھی نہیں دیتے تے چنگا اونٹ بھی لے کے ٹور گیا اے بی بی آندی ہے میں او دی سامنا واللہ یا عاصم کا من النار میں او دی زامنا میں او دی گرنڈڑ بن گئی آندے نے بی بی انہوں جانی ہے تو دے تیرے تعلق ہونگے محلے دام پتا شہر دا پتا صوبے دام پتا پینڈ دا پتا آندھی گال سونا میں تے تواڈے نال آئیاں میں اے پئی وے نیساں تُسی سوداں کر دے سو میں چیرا مبارک تک نیساں دوزی سوداں کر دے سو میں چیرا تاک نیزاں اللہ دی قسمیں انج دے سونے چیرے والا چوٹا بندہ ہوئی نہیں جے ساکدہ
آندے نے بی بی چل ڈیگ لینے زور دا وقت ہویا قافلے آندے نے بی بی بندہ نہیں آیا کہندی ہے تواڈے پیسے توانوں ضرور ملن گے نہ سردا وقت ہویا کوئی ساتھی نہیں پہنچیا آندے نے بی بی بندہ بھی تے حالے کوئی نہیں آیا یہ تواڈے پیسے توانوں ضرور واپس ملن گے مغرب ہوئی کوئی بندہ نہیں آیا عشاء ہوئی میرے پاک پیغمبر فرمان دینے انس پترا جگان دیا لاڑیا حکم ہوئے آکھے آئے منو جان دے بھی نہیں سن منو سب نالوں چنگا نہ اونٹ دے دیتا ہے نہ سنج کر کھجوراں بن لے تے اپنے سر تے رکھ لے اے مسافر لوکی اپنا سامان بنن ڈینے نمان بن دینے تے آندے نے بی بی تو تے بڑیاں زمانتاں دیتیاں نے بی بی آندی ہے میرا دل ہون بھی آندہ میرا دل ہون بھی گوائیاں دیندہ ہے تو آڈے پیسے ہونے ہی واپس ہونگے قافلہ بیٹا رات ٹائم ہو گیا انسائے نے تے قافلے والے آنوں پوچھ دینے انج کوئی تو آڈے کو لو کسے بندے اونٹ کھڑیا بپاری دوڑ دے دینے جناب ساڑے کو لو اونٹ کھڑے آئے کہندے نے کھجوران لو اس اللہ دے پیغمبر نے تواڈے واسطے کھانا بھیجے آئے دوڑے واسطے کھانا بھیجیا دے نال پیچھے صحابہ نے کھجوراں چکی نے کھانا کھلائے کہندے نے آتواڈے کھانا سی آتواڈے اونٹ دی قیمت تے کہندے نے او دسونا جیڑی ایڈی یقین والی ہستی او دا نا کیے او دا شان کیے او دا تعارف کیے کہندے نے بی بی آندھی میں توانو آکھے آسینا تو آڈے پیسے توانو ملانگے گیندے نے تعارف ہووے اسیو دے مریداں تے او ساڑا پیرے قدم درتی تے رکھے تے درتی کام جان دیئے آسمان مل اشارہ کرے چاند دو ٹکرے ہو جان دینے ارادہ دل چکرے تے قبلہ بدل جان دائے منگے تے رب عمر دین دیندہ سخی منگے تے رب عثمان دے دیندہ شجاعت منگے تے اللہ علی دے دیندہ ہے کہندے نے المکہ قافلے والے او ساڑھا نبی تے کائنات دا پیغمبر مصطفیٰ ہے قافلے والے آندے نے وہ کھجوراں بھی رہن دے ہو کھانا بھی رہن دے ہو پہلا ساڑھی اس پیغمبر نہ ملاقات کراؤ جیڑا ہے بے کمال ہے جیڑا صفتان دا مالک شانہ دا مالک نے سارا قافلہ نالی ٹردہ میرے پیغمبر تک پہنچیا ملاقات کی تھی تے چہرہ مبارک میں کھیا ویندیاں ہی سارے کلمہ پڑھ کے مسلمان ہو جان دینے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ نے کیڑا پیغمبر کاف کون دیا منزلاں پئی لیاں سن تے جدو میرے محمد دی لوئی ہوئی سی تے رب لکھ دیتا ختم رسالتاں دا رب لکھ دیتا سی ختم رسالتاں دا مٹی آدم دی اجے گوئی ہوئی سی دے آیا سارے جہان دا چان بن کے آیا سارے جہان دا جان
बन गए विच बाबल पशीन गोई जिदी होई सी ते समसाम उस मिट्टी नू बाग लगे जेड़ी मुद्दतां दी बोई होई सी। मेरे और तुसां दे पाक पैगंबर जनाब मोहम्मद आका मक्कियों हिजरत फरमा के मदीना तो रसूल पहुंचे। अब्दुल्ला बिन सलाम यहूदियां दा बहुत बड़ा आलम है, कहता मैं नबी पाक कोलों 3 सवाल करने ने, इदो नबी तो इलावा उन्हां दा कोई जवाब नहीं दे सकता। आया कोल अब्दुल्ला बिन सलाम सब को रजी अल्लाह ताला नो नेड़े आए, मजमे दे खलोते सन, चलते चलते नेड़े आए, जो करीब आए नबी पाक फरमाते ने तेरा नाम की है? अंदर मेरा अब्दुल्ला बिन सलीम है। हुसैन बिन सलाम मेरा नाम है। कहते अज तो बाद तेरा अब्दुल्ला बिन सलाम मैं रख दिता। आप फरमाते ने यार तू मजमा चीर के आया ते कोई सवाल होए? आंदे ने सोनिया इरादे ते बड़े सन, तुहाडा चेहरा मुबारक तकिया इरादे उंजी मुक गए ने। सोनिया हुण इंज करो मैनू कलमा पढ़ाओ दे अपने गुलामां दी सिफत विच शामिल कर लो। दौरात दा हाफज़े मुजंदियां हिम्मतां नहीं रहियां, मेरे आका जन्नत दा दरवाज़ा खड़काया, दरबान अगों को बंद है। आंदा कौन है? ते मेरे आका फरमांदे ने मैं मोहम्मद, मैं मोहम्मद, मैं मोहम्मद, मैं मोहम्मद, मैं मोहम्मद, मैं मोहम्मद, मैं सारे दुरूद पढ़ो, मैं मोहम्मद, मैं मोहम्मद, मैं मोहम्मद, मैं मोहम्मद, मैं मोहम्मद, मैं मोहम्मद, मैं मोहम्मद। आमिना दा जाया सारी उम्मत जन्नत दा दरवाज़ा खोलो, मैं सारी उम्मत नाल ले आया। सारी दुनिया वेखदी पई चन शहर मदीने चढ़िया। जे बोलना जे बाहर टुर जाओ, जे सवाल ना कहना, जे नबी वास्ते ना बोल सकते बेशक बाहर टुर जाओ, जे अल्लाह रसूल वास्ते ना बोलना तो उठ के बाहर निकल जाओ। सारी दुनिया वेखदी पई है चन शहर मदीने चढ़िया। सारी दुनिया वेखदी पई है चन शहर मदीने चढ़िया। सानू दोज़ख जाड़ नहीं सकदी अस कलमा नबी दा पढ़िया। बन कमली वाले दा यार मियाँ पाक गल विच कलमे दा हार मियाँ। बन कमली वाले दा यार मियाँ पाक गल विच कलमे दा हार मियाँ। ओनू दम दम नाल पुकार मियाँ जिदा नाम नबी नाल जुड़िया। सारी दुनिया वेखदी पई है चन शहर मदीने चढ़िया। पईयां मक्के विच दुहाइयां ने। यकीन जानो तबीयत ठीक नहीं फिर मजमू पढ़ाना थोड़ी बड़ी मेहरबानी। थोड़ा जनाब तुसी भी टोरो जिन्हें नहीं सवाल लगे मैनू कोई नहीं गल। अज तुसी चुप रहो, क़यामत दा नबी पाक तुहाडे हक च नहीं बोलणगे। अल्लाह कहण गया वो नहीं जेड़े तेरे हक च नहीं सन बोलने, मैं तेनों इजाजत नहीं देनी तू बोल। इस वास्ते बोलना पईयां मक्के विच दुहाइयां ने, बईयां मक्के विच दुहाइयां ने। दाइयां लैन सुने नू आइयां ने, दाइयां लैन सुने नू आइयां ने। उस दाई निशाना पाइयां ने जिन्ने नाल नबी नू खड़िया। सारी दुनिया वेखदी पई है चन शहर मदीने चढ़िया। तुस आखना चन शहर मदीने चढ़िया। सारी दुनिया वेखदी बई है जन शहर मदीने चढ़िया। मैनू अल्लाह ने रंग चढ़ाया है, सब गैरां दे रंग तू बचाया है। और तुसी मुकद्दरा ने जी अल्लाह ने खरीदी
جنہوں اللہ نے توحید دے چھڑی ہے مینوں اللہ نے رنگ چڑھایا ہے سب غیران دے رنگ تو بچایا ہے مینوں رنگ توحید دی چڑھیا نہیں آواز حل نہیں آئی مینوں رنگ توحید دی چڑھیا ساری دنیا ویکھدی پئی ہے چند شہر مدینے جڑیا او مینوں اپنے پرائے بھل گئے نے مینوں اپنے پرائے بھل گئے نے مینوں اپنے پرائے بھل گئے نے لکھاں دید تیری وچ رول گئے نے پھر کر کے شروع مینوں اپنے برائے بھول گئے نے مینوں اپنے برائے بھول گئے نے لکھاں دید تیری وچ رول گئے نے لکھاں دید تیری وچ رول گئے نے بوہے جنتاں والے کھل گئے نے بوہے جنتاں والے کھل گئے نے جدوں نام محمد پڑھیا ساری دنیا ویکھدی پئی ہے چند شہر مدینے چڑھیا ساری دنیا ویکھدی پئی ہے چند شہر مدینے چڑھیا میاں مکے وچ دعائیاں نے پئیاں مکے وچ دعائیاں نے پئیاں مکے وچ دعائیاں نے جدوں نبی پاک پیدا ہوئے کہو صلی اللہ میں تو انہیں دا میرا نام لگو میرے مرشد دا نام لگو آجی صاحب اللہ تو نسے دے نبی پاک نو انج آپ دے دادا نے اپنے ہتھاں مبارکہ دے اٹھایا عرش تو واضح ہوندی عبد المطلب پتہ ہی کنہ نو اٹھایا یہ ساری کائنات دا نہ بولے تو انہوں پتہ ہی کون نہیں ہے ساری کائنات دا یا اللہ کراں کہ ایڈی وڈی اس دن میں چوک لیا گناہگار نے آکے خانہ کعبہ چلایا ادھر حالے بڑھتی ملی دودھ پیتا پانی پیتا کھجور کھاتی مٹھا ملیا آکھیا پہلا خانہ کعبہ چلایا نہ بولو یار کی ہو گئے خانہ کعبہ چ لے جو یا اللہ انہوں پہلے دن دے ہونوں پیدا کرنا کیے آکھیا خانہ کعبہ دا طواف کرا تھلے بیت اللہ اتے بیت معمور ہے حضور فرماندے نے کہ انہیں اللہ نے فرشتے آپ فرماندے میں معراج دی رات گیا نا آسماناں دے تے منوں پیدا کنوں جگہ نہ دبے اللہ دینے فرشتے تو نامی ہاں نماز پڑھتے ہیں اللہ نے تیری نماز کوئی غرض نہیں ہے تو اپنی قبر صدی کر لی اللہ نے تیرے سجدے لوڑ کوئی نہیں کہنے نے میرا آج دی رات میں پہرا حساب تھا تو مجھے جگہ نہیں سی لگتی کہ رکھنا کتھے آپ کیا کرنا کیے اور فرمایا عبد المطلب اے پیغمبر و خاتم النبی اے آخر و زمان پیغمبر بیت اللہ دا متولی بھی تے بیت اللہ دا وارث بھی ہے میں چکر لائے نے تے لیا کے بی بی نوں دے دیتا ہے پئیاں مکے وچ دعائیاں نے پئیاں مکے وچ دعائیاں نے دائیاں لین سونے نو آئیاں نے دائیاں لین سونے نو آئیاں نے اس دائی نشانہ بائیاں نے جن نال نبی نو کھڑیا ساری دنیا ویکھدی پئی ہے چند شہر مدینے چڑھیا پھر مینوں کہندے سوا لاکھ پیغمبر وچوں اللہ وکری شان بنائی مسجد اقصی سوا لاکھ رانا صاحب دھیان میرا کرو سوا لاکھ پیغمبر سارے جمع جبریل سوچن لگے بھائی بابا جمع کتنے جبریل نو آرڈر ہویا صفا سدھیاں کروا صفا سدھیاں ہو گئیاں آکھا امام اگے کھڑا کر
وہ کہا یا اللہ میرے واسطے نہیں ہے، میرے واسطے نہیں۔ اتنے بڑے بڑے پیغمبر عمر رسیدہ نے چٹیاں داڑیاں لے ہاتھ کمبن ڈے نے، اتنے تو بھی بابے نے جنہیں 5,000 سال عمر گزاری ہے۔ نوح علیہ السلام دی عمر 4,500 سال سی، ایک موقع کہ 9,000 سال عمر پائی ہے۔ بابا جی دی عمر دا پتہ ہی نہیں کنی کو گزار گئے، انہاں دی بچی عمر لال ملی ہے، جی میں باپ وراثت چھڈے تے پتران میری سان عمر نام کتنے پہنچی ہے، تے جی ابے دی عمر وراثت تے پتران گھر کرایا نہیں جانا، ایک تھوڑی عمر آکھا یا اللہ کنوں کھڑا کرا؟ آگیا جبریل جے تو آپ ہی فیصلہ کر لیا۔ آندے نے جے میں عمر ویکھاں تے آدم کھڑا ہوندا، جے میں صبر ویکھاں تے خلیل دا حق بندا، جے میں صبر اعظم ویکھاں تے اسماعیل دا حق بندا، جے غم ویکھاں تے نبی یعقوب دا حق بندا، جے جوانی ویکھاں تے نبی موسیٰ دا حق بندا، جے سب تو چھوٹا ویکھاں تے عیسیٰ دا حق بندا۔ اللہ فرمان دینے ہوئے جبریل نہ تو عمر ویکھنی ہے، نہ تو بڑا پاں ویکھنا ہے، نہ تو کتاباں ویکھنیاں تو نہ تو نہ دے غم ویکھنے نے۔ آج جبریل میں رب کہنا ایتھے عمرہ نہیں ویکھنیاں، کتاباں نہیں ویکھنیاں، ایتھے شاناں ویکھنیاں نے، ایتھے شاناں ویکھنیاں۔ دے آندے نے سونیا جے شان ویکھاں، جے میں شان ویکھاں، جے میں مقام ویکھاں، جے میں عظمت ویکھاں تے انا ارسلناکا شاہدا و مبشرا و نذیرا وداعیا الی اللہ باذنہ و سراجا منیرا۔ ربا جی میں چان ویکھاں تے مصطفیٰ نو ویکھاں، میں شان ویکھاں تے مصطفیٰ دی ویکھاں، مقام نظر آندا تے مصطفیٰ دا، عظمت نظر آندی تے مصطفیٰ دی، بلندی نظر آندی تے مصطفیٰ دی، اعلیٰ مقام ملیا تے مصطفیٰ نو ملیا۔ فرمایا جبریل وینا کیے میرے حکم دا انتظار نہ کر، اختیار تیرے ہاتھ میں جے، چاہتے آدم نو کھڑیاں کر، چاہ نبی نوح نو کھڑیاں کر، نہ نبی خلیل نو کھڑیاں کر۔ آکیا ربا جے میں تیرا حکم ویکھا، جے میں عظمت ویکھا، امام بندا تے کائنات دا مصطفیٰ ہی بندا ہے۔ زبالک پیغمبر میچوں اللہ وکری شان بنائی، ہر لفظ شریعت بنیا، جدو سونے نے زبان ہلائی، جدو سونا انگلی ہلاندا سی، بیا چانو نو گراندا سی، جدو سونا انگلی ہلاندا سی، بیا چانو نو گراندا سی۔ سو رب دی چن پھل کی، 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 میرے آقا دا کھڑانا سی۔ ویکھیا جائے پیغمبر دی عظمت، پیغمبر دا شان، بچپن میرے پیغمبر دا اللہ، جوانی میرے پیغمبر دی اللہ، لڑک پن میرے پیغمبر دا اللہ۔ اور سن لو کتاب ملی سارے اللہ، ساری کائنات دے نبی ایک پاسے، ساری کائنات دے ولی ایک پاسے، ساری کائنات دے حافظ ایک پاسے، ساری کائنات دے قاری ایک پاسے، من اللہ دی عزت دی قسم ایک پاسے ساری دنیا ہوئے، ایک پاسے مصطفیٰ ہوئے۔ ساری دنیا دی شان اینی نہیں جنی میرے پیغمبر دی شان۔